زندگی ہوئے گی تے بڑی اکرام تے عزت والی زندگی ہوئے گی. نال فرمایا آخری وقت تو مرتبہ شہادت بھی پائے گا. تیسری بشارت کہ اے ثابت بن قیس تینو اللہ تبارک و تعالی جنت بھی عطا فرما دے گا. یہ حضور دی محبت ہے، آقا دا پیار ہے. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. ایک باری سبحان اللہ کو آویلی عمر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں. جدو فر دور حضرت سیدنا عمر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آیا تے مسیلمہ کذاب نے خلاف یمامہ مسیلمہ کذاب جناب یمامہ دے اندر مقام یمامہ دے مقام تے جدو جنگ کی تھی مسیلمہ کذاب دے نال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال جدو آپ دی جنگ ہوئی ہے کہ جناب مسلمانہ دے قدم اینڈ ڈگمگان لگے. سیدنا ابو بکر صدیق دی جنگ مسلمہ قذاب دے نال کہ جناب مسلمان جدو لڑ کھڑائے کہ حضرت ثابت بن قیس اور حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہما انہا دوہاں شہزادیاں نے جواناں نے بہادران نے جنگ جوان نے آپس اندر مشورہ کیتا کہ جدو حضور دی حیات طیبہ دندر اساں جنگ واسے جاندے ساں جنگ واسے نکلدے ساں یہ میدان